واقعہ کربلا دے حوالے دے نال چند معروضات جناب دے گوش گزار کراں گا۔ اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے۔ اور خصوصاً حضرت سیدنا امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے لخت جگر حضرت سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ، آپ دی شہادت عرض کیتی جائے گی۔ دعا ہے اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اور تہانوں مینوں سن سنا کے سمجھن دی اور سمجھ کے اس دے اتے عمل کر کے زندگی گزارنے دی ہمت اور توفیق عنایت فرمائے۔ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا، سلام علی الیاسین۔ فرمایا، الیاس تے سلام ہووے۔ الیاس تے، بولیے ذرا، الیاس تے، سارے بولنا ذرا، سلام علی الیاسین۔ اور الیاس پر سلام ہو، الیاس پر۔ اوکھی جیہی آیت میں پڑھ تے نہیں چھڑی کدھرے؟ اصل تسی اس موضوع تے کدی سنی نہیں نا، رولا وچ ہے سارا۔ سلام علی الیاسین، اور الیاس پر سلام ہو۔ مفسرین کرام نے لکھیا، فرماندے نے، او کیہڑا الیاس ہے جیہدے تے اللہ سلام پیا پڑھدا ہے؟ تفسیر روح المعانی دے اندر علامہ سید محمود آلوسی البغدادی رحمۃ اللہ تعالیٰ علیہ اور تفسیر در منثور دے اندر امام جلال الدین سیوطی رحمۃ اللہ تعالیٰ علیہ آپ نے لکھیا، فرماندے نے کہ الیاس توں مراد کون ہے؟ اس آیت دے اندر اللہ نے کس الیاس دے اتے سلام بھیجیا ہے؟ کیہڑا الیاس ہے جیہدے تے اللہ رب العالمین نے سلام بھیجیا ہے؟ آپ لکھدے نے، آپ فرماندے نے، وقیل یاسین فیہا اسم لمحمد صلی اللہ علیہ وسلم، قال یاسین آلہ علیہ الصلوٰۃ والسلام او کما قال۔ آپ فرماندے نے، ایہدے وچ یاسین جیہڑا نام آیا ہے، او جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا ہے۔ ہولی ہولی سبحان اللہ نہیں، سرکار دی گل ہے، اچی ساری آکھو سبحان اللہ۔ فرماندے نے یاسین نبی پاک صلی اللہ علیہ وسلم دا نام ہے، اور جیہڑا لفظ ہے نا الیاسین، 10.25 قرات دے اندر جو علماء نے ایتھے بیان فرمایا، فرماندے نے اک الیاسین پڑھیا جا سکدا ہے، اک آل یاسین پڑھیا جا سکدا ہے۔ فرمایا، آل توں مراد اولاد ہے۔ حضرت سیدنا عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ، آپ دے کول پچھیا گیا، جناب، اینوں کیویں پڑھیا جا سکدا ہے؟ آپ نے فرمایا، اینوں الیاسین وی پڑھیا جا سکدا ہے، آل یاسین وی پڑھیا جا سکدا ہے۔ تو پچھیا، جناب، آل یاسین توں مراد کی ہے؟ اس توں کی مراد ہے؟ تو عن ابن عباس رضی اللہ تعالیٰ عنہما فی قولہ سلام علی الیاسین قال نحن آل یاسین او کما قال۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ آپ ارشاد فرماندے نے، اللہ نے جیہڑا قرآن وچ فرمایا نا، سلام علی الیاسین، کہ الیاس پر سلام ہو، فرمایا اوہدے توں مراد آل یاسین کی ہے؟ فرمایا اوہدے توں مراد آل نبی پاک صلی اللہ علیہ وسلم دی۔ جو کیہڑی ہے؟ فرمایا قال نحن آل یاسین، فرمایا اسی محمد مصطفیٰ دا کنبہ ہی آل یاسین وچ شامل ہے۔ حضور دی آل، ایہہ ساری آل یاسین چ ہے۔ کیوں کہ جدوں یاسین میرے کریم نبی دا اسم گرامی ہے، اسی آہندے نہیں یاسین دے سہریاں والیا؟ حضور دا اسم گرامی اک یاسین ہے، یاسین والقرآن الحکیم، یاسین حضور دا اسم گرامی ہے۔ تو اللہ نے فرمایا، سلام علی الیاسین۔ ایہدا ہن دوسرا ترجمہ جو فقہا نے، مفسرین نے لکھیا، فرماندے نے اگر اینوں پڑھیے سلام علی آل یاسین، تو ایہدا معنی اے وے، اللہ فرماندا ہے، میں آل محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی، فرمایا محمد مصطفیٰ تے وی سلام ہووے، اوہدی ساری آل تے وی سلام ہووے۔ حضور دی ساری آل تے سلام ہووے۔ تو گرامی قدر حضرات، اے اللہ تعالیٰ نے اعزاز سنیاں نوں عطا کیتا ہے کہ مصطفیٰ کریم دی ساری آل نوں ہی سنی سلام پیش پیا کردا ہے۔ کجھ ایسے وی بدبخت ہن جنہاں نے اتھوں تک بکواسات کیتیاں۔ انہاں نے کہیا کہ حضرت فاطمۃ الزہرا رضی اللہ تعالیٰ عنہا دا گھرانہ دنیائے کائنات اندر فسادات دی جڑ ہے، معاذ اللہ۔ رشید ابن رشید کتاب اٹھا کے دیکھو، اوہدے چ انہاں لکھیا کہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا گھرانہ اس کائنات دے اندر فسادات دی جڑ ہے۔ اور امام حسین دی گل کیتی تے انہاں کہیا، اے تے معاذ اللہ باغی سی، ضدی سی، ہٹ دھرم سی۔ استغفر اللہ، العیاذ باللہ۔ پر سنیاں دا اے عقیدہ نہیں، سنی تے حضور دی ساری آل نوں سلام کرنے والا ہے۔ ذرا مچل کے بولو نا اک واری ذرا سبحان اللہ۔ پھر پیار نال بولیے ذرا سبحان اللہ۔ پھر محبت نال بولو ذرا سبحان اللہ۔ سنی حضور سرور کائنات صلی اللہ علیہ وسلم دی ساری آل نال پیار کردا ہے۔ سنو، حضرت سیدنا امام عالی مقام امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے کئی نکاح فرمائے، کئی شادیاں کیتیاں۔ جمہور دے نزدیک آپ نے پنج شادیاں کیتیاں۔ کتنیاں؟ سارے بولیے، کتنیاں؟ پنج شادیاں حضرت سیدنا امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے کیتیاں۔ پنج نکاح آپ نے فرمائے۔ اور انہاں وچ جیہڑی آپ دی اولاد ہے، آپ دے چار بیٹے سن۔ کتنے؟ سارے بولیے، کتنے؟ اک دا نام رکھیا علی اوسط، اک دا نام رکھیا علی اکبر، اک دا نام رکھیا علی اصغر تے اک دا نام رکھیا جعفر۔ کی نام رکھیا؟ سارے بولیے، کی نام رکھیا؟ جعفر۔ اور دو بیٹیاں سن، اک دا نام فاطمہ کبریٰ اور دوسری دا نام سی سیدہ سکینہ رضی اللہ تعالیٰ عنہا۔ اے حضرت سیدنا امام عالی مقام امام حسین دی اولاد پاک ہے۔ حضرت سیدنا امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اک لڑکی دے نال شادی کیتی، اوہدا نام سی لیلیٰ۔ کی نام ہے؟ سارے بولیے ذرا، کی نام ہے؟ تھوڑا جیہا معلوماتی چیپٹر ہے، بولو ذرا، کی نام ہے؟ حضرت سیدہ لیلیٰ۔ اور اک روایت دے وچ آپ دا نام ام لیلیٰ بھی آندا ہے، لیکن مشہور کتب دے اندر جیہڑا نام ہے، اوہ لیلیٰ ہی ہے۔ جناب لیلیٰ دے نال حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ نے نکاح فرمایا۔ لیلیٰ دی ماں دا ناں کی ہے؟ ہن ذرا توجہ نال سنیا جے ذرا، اسی سنی آں، سنی۔ تے سن کے سنی نہیں، پڑھ کے سنی آں۔ حضرت سیدہ لیلیٰ رضی اللہ تعالیٰ عنہا، آپ دی ماں دا نام ہے میمونہ۔ بولیے ذرا، کی نام ہے؟ سارے بولو ذرا، کی نام ہے؟ ادھروں آواز گھٹ ہے، تسی وی بولو ذرا، کی نام ہے؟ میمونہ۔ میمونہ دے باپ دا نام ہے جناب سیدنا ابو سفیان۔ ابو سفیان دیاں دو بیٹیاں نے، اک بیٹا ہے۔ اک بیٹے دا نام ہے جناب سیدنا امیر معاویہ، اک بیٹی دا نام ہے جناب سیدہ میمونہ، دوسری بیٹی دا نام ہے جناب سیدہ ام حبیبہ۔ حضرت سیدہ ام حبیبہ رضی اللہ تعالیٰ عنہا، اے مصطفیٰ کریم دی زوجہ بنیاں، ام المومنین بن گئیاں۔ سیدہ ام حبیبہ بنت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ۔ آپ حضرت نبی کریم صلی اللہ علیہ وسلم دی زوجہ بن گئیاں، ام حبیبہ۔ اور جیہڑی بیٹی آپ دی جس دا نام میمونہ ہے، اے میمونہ نے شادی کیتی جناب مرہ بن عروہ بن مسعود ثقفی دے نال۔ مرہ دے نال شادی کیتی جناب میمونہ نے، اوہدے وچوں اللہ نے آپ نوں بیٹی عطا کیتی، آپ نے اوہدا نام رکھیا لیلیٰ۔ اور اے لیلیٰ دے نال نکاح فرمایا جناب سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ۔ اور اس لیلیٰ دے بطن وچوں اللہ رب العالمین نے حضرت سیدنا امام حسین نوں پتر عطا کیتا، آپ نے اوہدا نام رکھیا علی اکبر۔ اوہدا نام کی رکھیا؟ علی۔ سارے بولیے، اوہدا نام کی رکھیا؟ علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ تو گرامی قدر حضرات، تمام کتب تواریخ اور سیرت والیاں لکھیا، اہل سنت و جماعت دے علماء بھی لکھیا اور اہل تشیع دے علماء نے بھی لکھیا۔ خصوصاً اے جیہڑا میں شجرہ نسب بیان کیتا ہے، اہل تشیع دی معتبر ترین کتاب ہے منتہی الآمال، منتہی الآمال، شیخ عباس قمی دی، ایہدی جلد 1، صفحہ نمبر 550 دے اتے ایہہ شجرہ لکھیا ہے۔ اور دوسری کتاب مقاتل الطالبین، اوہدا صفحہ نمبر ہے 80۔ تیسری کتاب ہے راز القدس، جلد نمبر 2، صفحہ نمبر 38، اس دے اندر ایہہ لکھیا ہویا ہے۔ حضرت سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ نے حضرت ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ آپ دی دوہتری نال شادی کیتی ہے۔ حضرت امام حسین نے جناب ابو سفیان دی دوہتری دے نال شادی فرمائی تے اللہ نے اوہدے چوں پتر دتا تے نام کی رکھیا؟ علی۔ سارے بولو، کی نام رکھیا؟ علی۔ سارے بولو ذرا، کی نام رکھیا؟ علی۔ اچھا، پیار کڈا سی یار امام حسین نوں اپنے باپ دے نال؟ کڈا پیار سی؟ پتراں دے ناں ہی علی دے ناں تے رکھ دتے۔ اک دا نام علی اکبر رکھ دتا، دوسرے دا علی اوسط رکھ دتا، تیسرے دا علی اصغر رکھ دتا۔ یعنی وڈا علی اکبر، درمیانہ علی اکبر، درمیانہ علی تے چھوٹا علی۔ ہائے ہائے، نہیں سارے بولے نہیں، ذرا بولو اک واری سبحان اللہ۔ اور روایات وچ، کتب تواریخ وچ آندا ہے کہ سیدنا امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا اے لخت جگر سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ، اے ایڈے کو سوہنے سن، توجہ میری طرف رکھنا، اتنے کو حسین سن، اتنے کو پیارے سن کہ جدوں مدینے دی گلی وچ ٹردے سن، مدینہ پاک دی جدوں گلی وچ ٹردے سن، تے حضرت سیدنا عباس علمدار تے حضرت سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ، اے مدینہ شریف دی جدوں گلیاں وچوں گزردے سن تے گلیاں وچ رش پے جاندا سی۔ مدینہ شریف دیاں گلیاں وچ رش پے جاندا سی۔ اور سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ، آپ نوں کہیا جاندا ہے شبیہ مصطفیٰ، شبیہ رسول۔ یعنی حضرت امام حسین رضی اللہ تعالیٰ عنہ ویکھ کے فرماندے سن، پترا، تیری شکل میرے نانے مصطفیٰ نال ملدی ہے۔ جدوں میں تینوں ویکھنا، مینوں میرا نانا مصطفیٰ یاد آ جاندا۔ تینوں ویکھ کے میں اپنے نانے دی یاد تازہ کر لینا۔ اتنا حسین بیٹا سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ۔ اک روایت دے پیش نظر 18 سال عمر ہے، اک روایت وچ 19 سال عمر ہے۔ جدوں نواسہ رسول دے نال سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ کربلا دے میدان ول گئے، اور روایات وچ آوندا ہے جدوں جا کے امام عالی مقام نے چٹی ال میدان ویکھیا نا، توجہ ہے ساریاں دی؟ اے گوڈیاں توں ہتھ لاہ کے ذرا سبحان اللہ آکھو، تھوڑی جہی کوئی روحانیت پیدا ہووے۔ فیر اک واری ذرا سبحان اللہ دی آواز آئے ذرا۔ فیر جیہڑے باہر بیٹھے ہو تسی وی سبحان اللہ اک واری آکھو ہاں ذرا۔ کربلا دی سرزمین مقدس تے نواسہ رسول امام عالی مقام سیدنا امام حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ جدوں کربلا دی سرزمین تے آئے نے، امام حسین نے اپنے سنگیاں نوں فرمایا، فرمایا، اے سنگیو، دسو اس جگہ دا ناں کی ہے؟ اک سنگی اگے ہو کے عرض کردا ہے، آقا حسین، اس جگہ دا نام ہے دشت ماریا۔ فرمایا، ایہدا کوئی ہور ناں بھی دسو۔ عرض کیتی، حضور، اس ارض دا ناں ہے، اس زمین دا نام ہے ارض طف۔ آپ نے فرمایا، ایہدے توں علاوہ وی کوئی نام دسو، اس زمین دا کوئی ہور ناں۔ سیدنا امام عالی مقام نے جدوں نام پچھیا ہے، اک سنگی اگے ہو کے عرض کردا ہے، عرض کیتی، حضور، اس زمین دا نام کربلا ہے، کربلا ہے۔ جدوں کربلا دا نام امام حسین سنیا ہے، امام حسین نے اپنی نگاہ نگاہ نوں آسمان ول اٹھایا۔ ایہہ نگاہ آسمان ول اٹھا کے فرمایا، الأرض كرب وبلاء وسقف دماء ومقتل الأعداء۔ فرمایا، ایہہ کربلا دی سرزمین دے بارے جدوں امام حسین نے جملہ بولیا، روایت وچ آندا اے، قریب سیدنا امام علی اکبر کھڑے ہوئے سن۔ جدوں امام حسین نے ایہہ جملہ بولیا اے، امام علی اکبر اگے ہو کے عرض کردے نیں، ابا جان، ایہہ کی فرما رہے ہو؟ آپ نے فرمایا، ہاں بیٹا علی اکبر، میں ٹھیک پیا آہنا واں۔ عرض کیتی، ابا جی، تسی فرما رہے ہو، ایہہ کربلا دی سرزمین ہووے، جتھے ساڈے خون بہہ جان گے، جتھے خون دیاں ندیاں بہا دتیاں جان گیاں، کربلا دی سرزمین ہووے، جتھے ساڈے جسم کٹ دتے جان گے، ساڈے اعضاء وکھرے وکھرے کر دتے جان گے۔ جدوں امام علی اکبر نے اپنے باپ دا ایہہ جملہ سنیا، اکھاں وچ آنسو نکل آئے۔ عرض کیتی، ابا حضور، تسی ایہہ کیوں فرما رہے ہو؟ امام حسین نے فرمایا، اے میرے بیٹا علی اکبر، ذرا میری گل سن۔ ابا حضور، حکم ہووے۔ فرمایا، پترا، مینوں میرے ویر حسن مجتبیٰ نے دسیا سی۔ حسن مجتبیٰ فرماندے سن، اک واری میں مولا علی شیر خدا دے نال اس میدان وچوں گزریا ساں تے اس میدان دے اندر مولا علی شیر خدا نے حضرت امام حسن دے پٹ تے سر رکھیا تے پٹ تے سر رکھ کے مولا علی سو گئے تے آپ نے اک عجیب خواب ویکھیا تے خواب ویکھ کے مولا علی اک دم ڈر کے اٹھے نیں۔ جدوں مولا علی ڈر کے اٹھے نیں، امام حسن کہندے نیں، میں عرض کیتی، ابا حضور، کی گل اے، ایڈی پریشانی نال اٹھے ہو، اک ڈر کے اٹھے ہو؟ حضرت مولا علی شیر خدا نے فرمایا، ہاں بیٹا، اے علی اکبر، اے بیٹا حسن، ٹھیک پیا ویہنا ایں۔ ابا جی، ڈرن دی وجہ کی اے؟ فرمایا، بیٹا، ایہدی وجہ ایہہ وے۔ فرمایا، پتر، میں ایس میدان وچ نظر ماری اے، ایہہ میدان سارے دا سارا، جدھر وی میری نگاہ جاندی اے، ہر پاسے ویہنا خون دا دریا پیا ٹھاٹھاں ماردا اے، ہر پاسے خون ہی خون اے، ہر پاسے خون ہی خون اے۔ اس خون دے دریا دے اندر میرا بیٹا حسین کدی ڈبدا اے، کدی تردا اے، کدی ڈبدا اے، کدی تردا اے۔ فرمایا، بیٹا حسن، ایہہ اوہ زمین اے، جس زمین دے وچ میرا بیٹا حسین شہید کر دتا جائے گا۔ گرامی قدر حضرات، ایہہ اوہ سرزمین اے جتھے میرا بیٹا حسین شہید کر دتا جائے گا۔ امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا، فرمایا، بیٹا علی اکبر سن لے، مینوں میرے ویر حسن نے دسیا سی کہ مولا علی نے فرمایا سی، اے بیٹا حسن، میں اپنے آقا محمد مصطفیٰ کولوں سنیا سی، کریم نبی نے فرمایا سی، فرمایا، اس زمین دے اندر حسین نوں شہید کر دتا جائے گا۔ تے مولا علی نے فرمایا، بیٹا حسن، میں اپنیاں اکھاں نال ویہندا پیا واں، ایتھے میرے پتر حسین دے خیمے لگن گے، ایتھے میرا بیٹا حسین تڑپدا ہوئے گا، ایتھے عباس دا جسم مقدس تڑپدا ہوئے گا۔ فرمایا، بیٹا علی اکبر، ایتھے ہی خیمے نصب کر دیو۔ فرمایا، ایہی ساڈی قتل گاہ ہے، ایہی ساڈی آخری آرام گاہ ہوئے گی۔ سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ عرض کردے نیں، ابا حضور، اک گل تے دسو۔ فرمایا، بیٹا علی اکبر، پچھ، کیہڑی گل پچھنا چاہنا ایں؟ عرض کیتی، ابا جی، ایہہ دسو کیا اسی حق تے نہیں ہاں؟ دسو کیا اسی حق تے نہیں ہاں؟ تے مولا حسین نے فرمایا، اے پتر علی اکبر سن لے، تیرا بابا حسین جدوں مدینے وچوں پہلا قدم چکیا سی، حسین نے اودوں ہی حق ول قدم اٹھایا اے۔ تیرے باپ حسین نے فرمایا، پتر علی اکبر، تیرے باپ حسین نے جدوں پہلا قدم مدینے وچوں چکیا سی نا پتر، حق ول ہی چکیا سی۔ فرمایا، بیٹا، اسی حق دے راہی ہاں۔ کدے راہی ہاں؟ سارے بولو نا یار، کدے راہی ہاں؟ فرمایا، بیٹا، اسی حق دے راہی ہاں۔ کربلا دی سرزمین تے محرم دی 10ویں رات جدوں آئی نا، 10ویں تاریخ جدوں آئی، کربلا دی سرزمین تے یزیدیاں دے نال مذاکرات مذاکرات ہوندے رہے، بالآخر مذاکرات ناکام۔ یزیدیاں آکھیا، حسین، دو ہی گلاں نیں، یا لڑائی کر یا بیعت واسطے تیار ہو جا۔ تو امام پاک نے فرمایا، او یزیدیو سن لو، حسین اپنی جان تے دے سکدا ہے، پر یزید ورگے فاسق تے فاجر دے ہتھ تے ہتھ رکھ کے بیعت نہیں کر سکدا۔ یزید ورگے فاسق اور فاجر دے ہتھ تے ہتھ رکھ کے بیعت، سارے بولو نا یار ذرا، یزید ورگے فاسق اور فاجر دے ہتھ تے ہتھ رکھ کے بیعت نہیں کر سکدا۔ انہاں کہیا، جے بیعت نہیں کرنی تو پھر لڑائی واسطے تیار ہو جاؤ۔ کربلا دی سرزمین تے آپ دے خدام گئے، جا کے اپنیاں جاناں دے نذرانے پیش کیتے۔ کدی مسلم بن عوسجہ گئے، زہیر بن قین گئے، حبیب ابن مظاہر گئے، جناب حر بن یزید ریاحی آپ گئے، کلے کلے وہب بن عبداللہ کلبی گئے، سب کلے کلے اعوان و انصار جا کے اپنیاں جاناں دے نذرانے پیش کردے رہے۔ اور روایات چ آندا ہے، جدوں سارے چلے گئے نا، سنگی جتنے ساتھی جیہڑے سن، جدوں سب ٹر گئے، تے جدوں اہل بیت دی واری آئی نا، تے تمام کتب تواریخ والیاں لکھیا، کہندے نے سب توں پہلے جیہڑا بندہ حضرت امام حسین دی بارگاہ وچ لڑائی واسطے اجازت لین آیا، اوہدا نام سیدنا علی اکبر سی۔ سب توں پہلے نمبر تے جیہڑا امام حسین دے کولوں اجازت لین واسطے آیا نا کہ ابا جی مینوں اجازت دیو، او سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ سی۔ آ کے سیدنا امام علی اکبر انج کھڑے ہو گئے، ادب نال نگاہواں جھکا لئیاں۔ امام عالی مقام نے فرمایا، بیٹا علی اکبر، کی گل ہے؟ تو سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ عرض کردے نیں، ابا حضور، اجازت لین واسطے آئے۔ ایتھے بڑی معذرت نال عرض کراں گا، میں پچھلے سال بھی عرض کیتا سی اور اج پھر میں اعلان کر رہیا ہاں۔ ہائے امی جی تے ہائے ابو جی کر کے ذکر کرنا اعلیٰ حضرت نے حرام لکھیا ہے، یاد رکھنا۔ تے سانوں کئی بندہ جی روایا کرو، میں کہیا روایا کی، میں جھوٹ مار کے رواواں پھر ٹھیک ہے؟ جھوٹ مار کے، کیوں جھوٹ ماریے اسی؟ غلط باتاں اہل بیت ول کیوں منسوب کریے؟ اک پاسوں آکھنا کہ انہاں صبر دی انتہا کر دتی، تے دوسرے پاسے آکھنا او آہندے رہے، ہائے ابو جی پانی، ہائے ابو جی پانی۔ العیاذ باللہ تعالیٰ، او کاہدے صابر نے پھر؟ اک پاسوں آکھنا کہ انہاں صبر دی انتہا کر دتی، دوسرے پاسے انہاں دا اس انداز نال ذکر کرنا کہ لوگاں دی اکھاں وچ آنسو نکلن، رونا اے۔ جنہوں ایہہ سن کے رونا نہیں آؤنا کہ امام حسین نے کربلا وچ اپنی جان دا نذرانہ دتا، اوہنوں جھوٹ سن کے رونا آنا اے کہ او نہ روئے، ایسا رونے دا فائدہ نہیں۔ یاد رکھنا، اسی اہل سنت و جماعت ہاں، بقول امام حسن رضا رحمۃ اللہ تعالیٰ علیہ، آپ نے فرمایا، بے اجازت ان کے گھر جبریل بھی آتے نہیں۔ آپ نے کنج ذکر دسیا، فرمایا، اعلیٰ حضرت دے بھرا نے، فرماندے نے، بے اجازت جن کے گھر جبریل بھی آتے نہیں، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت، قدر والے جانتے ہیں قدر و شان اہل بیت، اور بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن، بے ادب گستاخ فرقے کو سنا دے اے حسن، یوں کہا کرتے ہیں سنی داستان اہل بیت، اور اہل بیت پاک سے گستاخیاں بے باکیاں، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت، لعنت اللہ علیکم دشمنان اہل بیت۔ حضور دی آل دا ذکر ہے نہیں، ہائے، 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 معاذ اللہ، استغفر اللہ۔ کسے ول جھوٹی بات نوں منسوب کرنا اے گناہ اے۔ تے پھر اہل بیت دا ذکر کردیاں، پھر انہاں ہستیاں دا ذکر کردیاں جنہاں نے صبر دی انتہا کر دتی، انہاں دے بارے وچ اتنے غلط جملے بولنے انہاں دی شان دے خلاف ہے، گستاخی انہاں دی شان دے اندر۔ اہل بیت دا ذکر جویں کرنا چاہیدا ہے، بریلی دے تاجدار نے دس دتا، انج ذکر اہل بیت کرنا چاہیدا ہے۔ ہاں، ہاں۔ سننا ذرا، اہل بیت دا ذکر کرو، لیکن ایہہ نہیں کہ تسی انہاں دی گستاخی کردے رہو ذکر وچ۔ سراں توں دوپٹے اتر گئے جی، انج ہو گیا۔ میں کہیا، العیاذ باللہ۔ امام حسین دی منزل شہادت سی، انہاں دے صاحبزادیاں دی منزل شہادت سی۔ اللہ نے انہاں نوں ایہہ مقام دتا ہے۔ پر اہل بیت دی خواتین دے سر دے اتوں کپڑے اتر جان، اسی ایہہ کدی نہیں مندے، خدا دی عزت دی قسم۔ بلکہ بقول سید الطاف شاہ، انہاں تے بڑی کمال دی گل کیتی۔ اوہ کہندے نیں، میں یہ کیسے مان جاؤں شام کے بازار میں، میں یہ کیسے مان جاؤں شام کے بازار میں، چھین لے کوئی ردائیں، چھین لے کوئی ردائیں آپ کے ہوتے ہوئے، چھین لے کوئی ردائیں، چھین لے کوئی ردائیں آپ کے ہوتے ہوئے، حال دل کس کو سنائیں۔ سارے مل کے اک واری آکھ لوو، حال دل کس کو سنائیں آپ کے۔ امام عالی مقام رضی اللہ تعالیٰ عنہ دی بارگاہ چ سیدنا امام علی اکبر گئے، حضور اجازت چاہیدی۔ امام پاک نے انج ویکھیا، اور ایہہ الفاظ کتب تواریخ وچ موجود نیں۔ میں الحمدللہ گل اوہ کراں گا جیہڑی میں کسے کتاب توں پڑھی ہووے، بھاویں کسے اخبار توں وی پڑھی ہوئی تے حوالہ دے دیاں گا بھئی فلانی جگہ توں پڑھی۔ تے جے ہن میں آکھاں بھئی آواز آئی، تے پتہ نہیں اوہ آواز کیہڑے پاسوں آئی، اوہ اج تک سانوں وی نہیں سمجھ آئی۔ کیوں جی پیر صاحب؟ اوہ آواز کتھوں آئی، اوہ سانوں وی اج تک نہیں سمجھ آئی بھئی اوہ آواز دین والا کون سی۔ اوہ کربلا چ کمنٹری کردا رہیا، اوہ اگے ہو کے مریا کیوں نہیں؟ آواز آئی، آواز آئی، کتھوں آواز آئی، کوئی پتہ نہیں کتھوں آواز آئی۔ جیہڑی روایت کسے پاسے موجود ہے، حوالے دا ذمہ دار۔ سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ امام حسین دی بارگاہ وچ حاضر ہوئے نیں، جا کے عرض کردے نیں، ابا جان، اجازت لین واسطے آیا۔ ہن جملے سنیا جے میرے امام دے۔ جدوں سیدنا امام علی اکبر نے عرض کیتی ہے، ابا جان، میں اجازت لین واسطے آیا، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنی شہادت دی انگلی انج آسمان ول کھڑی کیتی ہے، اپنے کھبے ہتھ نال اپنی داڑھی نوں انج پھڑیا ہے، تے داڑھی نوں پھڑ کے اپنی نگاہ آسمان ول اٹھا کے عرض کیتی ہے، پروردگار عالم، یا اللہ، گواہ رہیں، میں اپنا او پتر تیری راہ وچ ٹورن ڈیا واں جیہڑا ساری کائنات نالوں ودھ کے مینوں پیارا لگدا ہے۔ یا اللہ، گواہ ہو جائیں، میں اپنا او پتر تیری بارگاہ وچ ٹوردا پیا واں جیہدی شکل تیرے مصطفیٰ کریم نبی نال ملدی ہے۔ یا اللہ، میں اپنا لاڈلا تے سوہنا پتر تیری بارگاہ وچ قربانی واسطے بھیجدا پیا واں۔ تے اگے امام حسین جیہڑا جملہ بولیا، عرض کردے نیں، یا اللہ، اپنا او پتر تیری راہ وچ ٹورن ڈیا واں۔ جدوں میرا دل اپنے نانے مصطفیٰ توں اداس ہوندا سی، اپنے پتر نوں بلا کے، پتر نوں ویکھ کے میں نانے مصطفیٰ دی یاد تازہ کر لیندا ساں۔ یا اللہ، اپنا او پتر تیری راہ وچ میں بھیجدا پیا واں۔ تے نال اگے آپ نے جیہڑے جملے بولے، عرض کیتی، اے پروردگار عالم، یا اللہ، اس زمین دی برکت نوں اج توں بعد روک لئیں، اج توں بعد یا اللہ اس زمین دی برکت نوں روک لے۔ یا اللہ، اے جیہڑے ساڈے ول حملہ آور ہوندے پئے نیں، یا اللہ، جنھے میرے ایتھے اعوان و انصار نوں قربان کر چھڈے، یا اللہ، انہاں دے اُتے کوئی ایسا ظالم حاکم مسلط کر دے، یا اللہ، جیہڑا انہاں دے جسماں دے ٹکڑے ٹکڑے کر چھڈے۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اتنی دعا کر کے، اللہ دی بارگاہ وچ دعا کر کے، تے سامنے امام حسین ویکھیا ہے، ایہہ دنیا دا کتا عمرو ابن سعد کھلوتا ہویا ہے۔ امام حسین نے فرمایا، او ابن سعد، فرمایا، اللہ تیرا نسب منقطع کرے، فرمایا، اللہ تیرا نسب منقطع کرے، فرمایا، اللہ تیرے اُتے کسے ایسے بندے نوں مسلط کر چھڈے۔ چھڈے، جیہڑے تیرے جسم دے ٹکڑے ٹکڑے کر چھڈے۔ امام عالی مقام نے فرمایا، او ظالمو، اسی آپ تے نہیں نا آئے، تساں خط لکھ کے سانوں بلایا اے۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اتنا جملہ بول کے اپنے بیٹے امام علی اکبر نوں اپنے سینے دے نال لایا، سینے نال لا کے متھے تے بوسہ دتا اے، پیشانی نوں چم کے فرمایا، اے میرے بیٹا علی اکبر، جا اپنی پھپھو دے خیمے وچ چلا جا۔ بیٹا جا کے اپنی پھپھو نوں سلام کر آ، اپنی ماں لیلیٰ نوں سلام کر آ، اپنی بھین سکینہ نوں مل آ۔ سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ اپنے بابا کولوں اجازت لے کے جدوں خیمے دے وچ آئے نیں، ایہہ خیمہ کیہدا اے؟ علی دی بیٹی دا خیمہ اے، جیہدا نام جناب، جنوں عقیلہ بنی ہاشم کہیا جاندا اے، جیہڑی سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا دے نام نال موسوم اے۔ سیدہ زینب نے جدوں اپنے بھتیجے نوں آؤندیاں ویکھیا اے، سیدہ زینب اٹھ کے کھڑیاں ہو گئیاں نیں تے امام علی اکبر دا چہرہ ویکھ کے آہندیاں نیں، میں صدقے جاواں، اج او چہرہ کربلا وچ لڑائی کرنے واسطے جا رہیا اے، جنوں ویکھ کے سانوں سکون مل جاندا سی، جنوں ویکھ کے ساڈے دلاں نوں چین آ جاندا سی۔ سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا آپ نے اپنے بھتیجے دی پیشانی نوں بوسہ دتا اے، فرمایا، اے میرے بیٹا علی اکبر۔ پھپھو جان، حکم ہووے۔ فرمایا، بیٹا، ایہہ نال دا خیمہ تیری ماں لیلیٰ دا خیمہ اے، جا بیٹا، اپنی ماں نوں سلام کر لے۔ سیدہ زینب دے کمرے حجرے وچوں جدوں سیدنا علی اکبر نکلے نیں، خیمے چوں جدوں نکلے، جا کے اپنی ماں دے خیمے وچ داخل ہوئے نیں، جا کے اپنی ماں نوں سلام کیتا اے۔ گرامی قدر حضرات، ماں نوں سلام، ایہہ تے ہن کوئی جناب لیلیٰ دے قلب نوں پچھے نا کہ ایڈا سوہنا پتر کربلا وچ کیویں ٹوریا ہوئے گا، تے پھر پتہ وی اے میرا پتر جا رہیا اے تے واپس اس پتر نے نہیں آؤنا۔ ایہہ تے کوئی قلب سیدہ لیلیٰ توں پچھے۔ اپنی ماں نوں مل کے سیدنا علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ نال دے خیمے وچ گئے نیں۔ او خیمہ اے جتھے مولا حسین دی چھوٹی جیہی بچی موجود اے، جیہدا نام سیدہ سکینہ رضی اللہ تعالیٰ عنہا اے۔ جدوں سیدہ سکینہ نے اپنے ویر نوں ویکھیا اے تے ویکھ کے آہندیاں نیں، بھائی جان علی اکبر، کتھے چلے ہو؟ خدا دی عزت دی قسم اے، ایہہ تے او بھائی جاندے نیں جنہاں دیاں بھیناں ہون، جنہاں دیاں بھیناں بھائیاں نال اچھے سلوک کردیاں ہون۔ امام علی اکبر نے فرمایا، بھین سکینہ، کربلا وچ یزیدی میرے بابے نوں آوازے کسدے پئے نیں، ایہہ یزیدیاں دے پرخچے اڑان واسطے جا رہیا واں۔ سیدہ سکینہ اپنے ویر علی اکبر دے جسم نال چمٹ گئیاں نیں تے اکھاں وچ آنسو بہا کے سیدہ سکینہ بول کے آہندیاں نیں، ویر علی اکبر، توں تے جنگ کرن واسطے چلنا ایں، پر مینوں وی تے دس نا، او وڈی بھین فاطمہ صغریٰ جیہڑی مدینے وچ بہہ کے تیرا انتظار پئی کردی اے، بھائی جان، اوہدے بارے وچ کی حکم اے؟ سیدنا امام علی اکبر نے فرمایا، بھین، اوہدا اللہ حافظ اے۔ اتنی گل کر کے بھین دے سر تے ہتھ پھیر کے امام علی اکبر جدوں باہر نکلے نیں، پھر امام حسین دی بارگاہ دے اندر آئے نیں، ابا حضور، مینوں اجازت عطا فرما دیو۔ امام حسین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے ہتھ دے نال امام علی اکبر دے سر دے اُتے دستار بنھی اے، سر تے دستار بنھ کے کمر دے نال پٹکا بنھیا اے، پٹکا بنھ کے ہتھ وچ تلوار دتی اے تے نال نیزہ وی عطا فرمایا اے۔ فرمایا، لے پتر، جا اللہ دے حوالے۔ سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ جدوں کربلا دے میدان وچ آئے نیں تے سامنے دنیا دا کتا ابن سعد کھلوتا سی۔ ابن سعد دے جملے اج وی کتب تواریخ وچ موجود نیں۔ ابن سعد امام علی اکبر نوں ویکھ کے کہن لگا، آہندا، اے علی اکبر، توں کڈا سوہنا ایں، او تینوں ویکھ کے تے مصطفیٰ دی صورت یاد آ جاندی اے لوکاں نوں۔ او رب دی عزت دی قسم اے، ایہہ یزیدی ابن سعد بولیا اے، آکھن لگا، اے علی اکبر، آ جا، میرے ول آ جا، میرے ول آ جا، توں یزید دا رشتہ دار ایں، کیونکہ یزید دی سکی پھپھی، اوہدی دھی دا اگوں توں بیٹا ایں۔ آ جا، میں ابن زیاد کول تینوں لے چلنا گا، تینوں امان مل جائے گی۔ جدوں اس آکھیا میرے نال آ جا، سیدنا علی اکبر بولے، فرمایا، او دنیا دے کتے ابن سعد، کیہڑیاں سوچاں وچ گم ایں؟ مینوں آہنا پیا تینوں جان دی امان مل جائے گی۔ اوئے حسین نوں چھڈ کے کیہڑے پاسے جاواں گے؟ امام حسین نوں چھڈ کے کس طرف جاواں گے؟ آکھن لگا، تینوں امان مل جائے گی، تینوں کوئی عہدہ وی مل جائے گا، نسل رسول ہون دی وجہ توں تینوں کوئی مقام وی مل جائے گا۔ تے امام علی اکبر نے فرمایا، او دنیا دے کتے ابن سعد، کیہڑے توں مینوں گورنریاں تے بادشاہیاں دے لالچ پیا دینا ایں؟ سن لے، رب کعبہ دی عزت دی قسم اے، ایہہ تے اک جان اے، اگر اللہ 70 مرتبہ زندگی دیوے، اک اک واری کر کے حسین دے قدماں توں ساریاں جاناں ہی قربان کر چھڈاں۔ اک اک کر کے سب جاناں امام حسین رضی اللہ تعالیٰ عنہ توں میں قربان کرنے واسطے تیار ہاں۔ میں اپنے ابا جی امام حسین دا دامن چھڈن واسطے تیار نہیں۔ تے آپ نے جیہڑا جملہ بولیا، تاریخی جملہ، فرمایا، بے ایمانا، توں جیہڑا جملہ بولن ڈیا، تیرا جملہ سن کے مینوں اوہ شیطان دا جملہ یاد آ گیا۔ جدوں ابراہیم علیہ السلام اپنے بیٹے اسماعیل نوں لے کے جا رہے سن نا، تے شیطان نے اسماعیل نوں آکھیا سی، تیرا پیو ویکھ تینوں کدھر لے کے جا رہیا اے۔ تے مینوں تے انج ہی لگدا جیویں توں شیطان ہی ایں۔ اوئے مینوں آکھن ڈیا بھئی حسین دا ساتھ چھڈ دیو۔ رب دی عزت دی قسم اے تے جان وی حسین دی اے۔ ہولی ہولی سبحان اللہ آکھو، تہاڈے چوں بندہ کوئی فوت نہ ہو جائے۔ آ بول کے آہندے نیں، ایہہ تے دل وی حسین دا اے، جان وی حسین دی اے۔ میرا تے وجدان کہندا، یقیناً کہندے ہونے نیں، یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے۔ سارے مل کے آکھ لو، یہ دل بھی۔ ماشاءاللہ، جیہڑا جیہڑا تے تہاڈے وچوں مندا اے نا کہ واقعی اسی حسینی بیٹھے ہاں، حسینی، او تے مل کے آکھو، یہ دل بھی، یہ جاں بھی حسینی ہے۔ اک واری ہتھ چکو ذرا، تہاڈی سستی مک جائے۔ یہ دل بھی، یہ دل بھی حسینی ہے، یہ جاں بھی حسینی ہے۔ الحمد کہ اپنا تو ایماں بھی حسینی ہے۔ الحمد کہ اپنا تو ایماں۔ امام علی اکبر نے فرمایا، گل سن ظالم دنیا دے کتے، آہندا پیا حسین دا ساتھ چھڈ کے تیرے ول آ جائیے۔ فرمایا، ایہہ کدی نہیں ہو سکدا۔ آپ نے کربلا دی سرزمین وچ کھڑیاں ہو کے جیہڑا نعرہ ماریا، سننا۔ سیدنا امام علی اکبر نے فرمایا، انا علی ابن حسین ابن علی۔ ہولی ہولی نہیں، محبت نال بولو ذرا، سبحان اللہ۔ فرمایا، میرا نام علی اے، میں حسین دا پتر ہاں۔ حسین ہووے جیہڑا مولا علی دا پتر اے۔ اچھا، علماء نے لکھیا، فرماندے نیں، جیہڑا نا میدان جنگ جا کے ایہہ رجزیہ شعر پڑھنا اے، ایہہ بندہ فخر نال پڑھدا اے، فخر نال، بہادری نال۔ حضرت امام علی اکبر نے کربلا دے میدان وچ سواری تے بہہ کے نا تے یزیدیاں نوں للکار کے فرمایا، سنو، میں کوئی معمولی نہیں، میرا نام علی اے۔ نہیں بولے سارے، اللہ تہانوں بولن دی توفیق دیوے سنیاں نوں۔ شبیر شاہ ہوراں دا جملہ یاد آ گیا، اوہ آہندے ہوندے سن، تہاڈے سنیاں کولوں اک سبحان اللہ لینی ہوندی، اوہ وی ترلے کر کے لینی پیندی اے۔ کدی تسی اپنے مولویاں نوں سبحان اللہ داد دینی شروع کر دیو، تہاڈے مولوی کوئی 20 20 سال ہور کڈھ جان کرن۔ بول جاؤ اک واری سبحان اللہ۔ فرمایا، میں معمولی بندہ نہیں، انا علی ابن حسین ابن علی۔ فرمایا، میرا نام علی اے، میں پتر حسین دا واں، حسین ہووے جیہڑا علی دا پتر اے۔ فرمایا، آؤ، کسے چ جرأت ہے تے آؤ ذرا علی دی تلوار دا مقابلہ کرو۔ اک واری پکاریا، کتب تواریخ جملے موجود نیں۔ آپ نے سواری تے بہہ کے جدوں اک واری پکاریا نا، پورے لشکر تے، ہزاراں دا لشکر، اک روایت وچ 22,000 دا لشکر اے، اک روایت وچ کہ 82,000 دا لشکر اے۔ پیر صاحب، ویسے گل پڑھی دی نا جدوں کتب تواریخ وچ، تے رب دی عزت دی قسم، اک واری عقل حیران ہو جاندی اے۔ بھاویں 72 سن ادھر، پر یزیدیاں دے دل وچ رعب اینا سی، بھاویں 72 نیں تے اگے تعداد ویکھو کنی اے۔ انہاں نوں پتہ سی جے حسین نے اکو واری ساریاں نوں آکھیا نا، پھڑ لو انہاں نوں۔ تہاڈی سبحان اللہ توں وی صدقے جاواں یار۔ اگر حسین نے کہہ دتا نا پھڑ لو، تے انہاں دا اک وی نہیں بچنا۔ امام علی اکبر نے سواری تے بہہ کے فرمایا، ہے کوئی تہاڈے چوں مقابلے چ؟ کوئی سورما ہے تے بنے نکلے۔ ہن علی دا پوترا ہووے، ہیں؟ شیر خدا دا پوترا۔ مینوں تے پیر جی انج دی آؤندی شہادت بیان کرنی وی بڑی معذرت دے نال۔ میں انہاں لوکاں نوں جیہڑے بیلی ساڈے کوئی بعد وچ گلاں کردے نیں، مولوی صاحب جی شہادت نہیں پڑھدے۔ میں کہیا وئی مینوں تے انج دی آؤندی شہادت۔ ہائے ہائے امی جی کر کے مینوں نہیں پڑھنی آؤندی، بڑی معذرت نال۔ جیویں دی آؤندی میں تے انج دی پڑھدا۔ تے میں تے شہادت وی عظمت نال بیان کردا ہاں۔ بس۔ فرمایا، ہے کوئی سورما؟ آئے مقابلے چ۔ پورے یزیدی لشکر وچوں کوئی بندہ اگے نہ نکلیا۔ امام علی اکبر نے اپنی سواری نوں تھوڑا جیہا ہور اگے ٹوریا۔ اچھا، تے دوسری مزے دی بات ایہہ وے، کتب تواریخ وچ لکھیا، جدوں امام علی اکبر میدان کربلا وچ آئے نا، سر تے دستار سی، کمر نال پٹکا بنھیا سی، ہتھ وچ تلوار سی، تے آپ نے اپنا چہرہ، جیہڑی اتے دستار لئی سی نا، آپ نے انج کر کے چہرہ اوہدے نال انج چھپایا ہویا سی۔ انج چہرہ حضرت امام علی اکبر نے انج اپنا چھپایا سی۔ چہرہ چھپا کے نا، انج چہرے تے نقاب سی آپ دے۔ آپ نے جدوں مبارزت دتی نا، طلب کیتا اگوں بندہ، کوئی بندہ نہ آیا۔ دوجی واری فیر آواز دتی، فیر کوئی بندہ نہ آیا۔ تیسری مرتبہ جدوں فیر آواز دتی نا، تے روایت وچ آؤندا امام علی اکبر نے اپنے چہرے توں کپڑا لاہیا۔ ہائے، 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 ہائے۔ تیسری واری امام علی اکبر نے اپنے مکھڑے توں کپڑا لاہیا۔ کتب تواریخ وچ آؤندا، جدوں علی اکبر نے چہرے توں کپڑا لاہیا نا، تے دنیا والے ویکھ کے آہندے سن، انج لگدا جویں کربلا دے میدان وچ خود محمد مصطفیٰ تشریف لے آئے۔ خود محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اپنے چہرے توں جدوں نقاب اتاریا اے، کپڑا لاہیا اے، رب کعبہ دی عزت دی قسم اے، اج 1450 سال جدوں، 1450 سال بعد جدوں کسے اصلی سید نوں ویکھیدا اے، اوہدا چہرہ ویکھ کے تے خدا دی قسم ایمان وجد کرن لگ پیندا اے۔ میں کہیا اج 1450 سال بعد جیہدی اولاد وچوں کسے اک سید نوں ویکھیے تے ایمان تازہ ہو جاندا اے۔ تے میں صدقے جاواں، جدوں حسین دا پتر علی اکبر کربلا دے میدان وچ چہرے توں نقاب اتار کے کھڑا ہوئے گا، آپ نے اپنی سواری نوں اگے ٹوریا، یزیدیاں دے قریب جا کے تیسری مرتبہ پھر جدوں طلب کیتا اے، بندہ آؤ، کیہڑا تہاڈے وچوں سورما جیہڑا علی دی تلوار دا مقابلہ کرے؟ پر 22,000 دے لشکر وچ کسے دی جرأت نہیں پیندی کہ کوئی بندہ اگے آوے۔ روایات وچ آؤندا اے، جدوں پورے لشکر تے سناٹا طاری اے، کوئی بندہ اگے نہیں آؤندا، علی دے پوترے علی نے، علی دے پوتے علی نے اپنی تلوار فضا وچ لہرا کے فرمایا، یزیدیو، جے تسی نہیں آؤنا، لو پھر میں علی آ گیا۔ جے تسی نہیں آؤنا تے میں خود علی آیا واں۔ آؤ، کون اے جیہڑا میری تلوار دا مقابلہ کرے گا؟ امام علی اکبر یزیدیاں دے لشکر ول گئے نیں۔ تمام علماء لکھیا اے، جدھر جدھر علی دا پوترا جاندا اے، تلوار چلدی جاندی اے، سریاں اڈدیاں جاندیاں نیں، کھوپڑیاں اڈدیاں جاندیاں نیں، ایہہ بازو قلم ہوندے جاندے نیں۔ گرامی قدر حضرات، پیر سید نصیر الدین شاہ صاحب گولڑوی رحمت اللہ تعالیٰ علیہ، ایہہ گولڑے دا تاجدار بول کے آہندا اے۔ اوہناں بول کے بڑی مزے دی گل کیتی، اوہناں کہیا، شیروں کا بچہ ہوتا ہے، شیروں کا شیر ہوتا ہے، بچہ حسین کا، شیروں کا شیر ہوتا ہے، بچہ حسین کا۔ جیہڑا جیہڑا بول سکدا اے، بولے ذرا۔ شیروں کا شیر ہوتا ہے۔ اللہ تہانوں زباناں دتیاں نیں، نیازی دیاں غزلاں واسطے نہیں، ایہہ گالاں کڈھن واسطے نہیں، گانیاں واسطے نہیں، بلکہ اپنا تے اپنے محبوباں دا ذکر کرنے واسطے۔ مل کے بول کے آکھو، شیروں کا شیر ہوتا ہے بچہ، شیروں کا شیر ہوتا ہے بچہ حسین کا، شیروں کا شیر ہوتا ہے بچہ۔ سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ یزیدیاں دے لشکر دے جدوں آپ قریب گئے نیں، جدھر علی اکبر جاندے نیں، گاجر مولی دی طرح کٹدے جاندے نیں۔ اور کتب تواریخ چ آوندا اے، علی اکبر نے ایسی تلوار چلائی اے، ایہہ 22,000 دا لشکر اپنی جگہ توں پچھے ہٹ گیا اے۔ تے دنیا والے ویکھ کے آہندے سن، او یارو، اج تے انج لگدا اے جویں علی شیر خدا خود کربلا وچ آ گیا۔ ہائے ہائے۔ اج تے خود۔ زندہ باد۔ ویسے جویں تساں نعرہ ماریا، مینوں تہاڈے تے ترس آوندا اے۔ صحیح گل اے، ہووے سنی بندہ تے نعرہ انج مارے جویں ہنے موت آ چلی اے نعرہ ماردے۔ او ٹل لا کے نعرہ ماریا کرو خدا دے بندے۔ نعرہ حیدری، نعرہ حیدری، حسینیت، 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 سیدی مرشدی، سیدی مرشدی، غلام ہے، غلام ہے، غلام ہے، غلام ہے، غلامی رسول میں، غلامی رسول میں، نعرہ حیدری۔ سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ جنگ کردیاں کردیاں، ہن ذرا جملے سنیا جے، کتب تواریخ وچ موجود اے۔ جنگ کردیاں کردیاں، لاشاں دے ڈھیر لاندیاں ہویاں، اچانک امام علی اکبر نے اپنے گھوڑے دی واگ، سواری دی واگ اپنے خیمیاں ول جدوں موڑی اے، اپنی سواری نوں دوڑایا اے، امام حسین رضی اللہ تعالیٰ عنہ اپنے خیمے دے دروازے اگے کھڑے نیں، اپنے پتر دی بہادری ویکھدے پئے نیں، اپنے پتر دی جنگ کرنے دا انداز ویکھدے نیں۔ ادھر امام حسین جدوں ویکھدے پئے نیں، آہندے نیں، واہ مالکا، تیرا شکر اے، مینوں پتر وی علی ورگا ای عطا فرمایا اے۔ یا اللہ، پتر وی مینوں بہادر تے شیر عطا فرمایا اے۔ رب کعبہ دی عزت دی قسم اے، جنگ کردیاں کردیاں، لڑائی کردیاں کردیاں، جدوں امام علی اکبر نے اپنی سواری دی واگ خیمیاں ول موڑی اے، سواری نوں دوڑاندیاں جدوں خیمیاں ول آئے نیں، میرے آقا حسین نے جدوں پتر نوں آؤندیاں ویکھیا، میرے امام نے اپنا ہتھ بلند کیتا اے، ہتھ بلند کر کے فرمایا، پتر علی اکبر، واپس نہ آئیں۔ پترا، مسلم بن عوسجہ گئے سن تے پرت کے واپس نہیں آئے، حبیب ابن مظاہر گئے سن تے پرت کے واپس نہیں آئے، زہیر بن قین گئے سن، پترا، انج پرت کے واپس نہیں سن آئے۔ اے پترا، واپس نہ آویں۔ حر بن یزید ریاحی گئے سن تے پترا، انج پرت کے واپس نہیں آئے۔ میرے پترا، واپس نہ آویں، اے جنگ لڑ میدان دے اندر۔ روایت چ آؤندا، جدوں امام حسین نے اے جملہ بولیا، امام علی اکبر نے گھوڑے نوں ایڑی لائی اے، ہور تیز بھجانا شروع کیتا اے۔ خیمیاں دے قریب آ کے چھال مار کے سواری توں تھلے اترے نیں، امام حسین دے قدماں نوں چمیا اے۔ قدم چم چم کے جدوں امام حسین دے قدم چمے نیں، میرے آقا حسین نے اپنے پتر علی اکبر نوں دوواں بازوآں توں پھڑ کے اٹھایا اے، پھڑ کے سینے نال لا کے فرمایا، پتر علی اکبر، ایہہ میداناں وچوں واپس آؤنا جواناں دا شیوہ نہیں۔ پترا، واپس کیوں آیا؟ سنو علی اکبر دے جملے۔ عرض کیتی، ابا جان، دو چیزاں دی وجہ توں واپس آیا واں۔ فرمایا، پتر دس کیہڑیاں دو چیزاں نیں؟ عرض کیتی، ابا جان، پہلی گل تے وے، ذرا کربلا دے میدان چ چھاتی تے مارو، میں کنے یزیدیاں نوں خاک و خون چ ملا کے آ گیا واں۔ ابا جی، ایس ٹائم میری زبان تے کنڈے پئے ریہگدے نیں، کاش اگر اک پیالہ مینوں پانی دا مل جائے تے ابا جی میں کلا ہی دس چھڈاں گا، حیدر دے خون چ طاقتاں کنیاں۔ ابا جی، پہلی گل ایہہ وے، پیاس بڑی لگی ہوئی اے۔ امام حسین نے جدوں پتر دی گل سنی اے، ایتھے دو روایتاں موجود نیں۔ اک روایت وچ ایہہ وے، امام حسین نے اپنی انگوٹھی مبارک اتاری اے، انگوٹھی لاہ کے فرمایا، میرے پتر علی اکبر، ایہہ انگوٹھی اپنے منہ وچ رکھ لے، میری انگوٹھی نوں چوس لے۔ ایہہ دوسری روایت وچ میرے امام نے فرمایا، علی اکبر پترا، ابا جی حکم ہووے۔ فرمایا، پتر اپنا منہ کھول دے۔ علی اکبر نے اپنا منہ کھولیا اے۔ میرے آقا حسین نے اپنی او زبان، جیہڑی زبان نے زبان مصطفیٰ چوسی ہوئی اے، امام حسین نے اپنی زبان علی اکبر دے منہ وچ رکھ کے فرمایا، علی اکبر، ایہہ زبان چوس لے، اس زبان وچوں میں نبوت دا فیض چوسدا رہیا۔ اے بیٹا علی اکبر، ایہہ زبان چوس لے۔ امام عالی مقام نے اپنے پتر نوں زبان جدوں چسوائی اے، زبان چسوانے توں بعد فرمایا، بیٹا دوسری گل دس کیہڑی اے؟ علی اکبر عرض کردے نیں، ابا حضور، مینوں اپنی بھین صغریٰ بڑی یاد پئی آندی اے۔ ابا جی، بھین صغریٰ یاد آندی اے۔ اپنی بھین نوں کہہ کے آیا ساں، بھین صغریٰ، میں تینوں واپس لین واسطے آواں گا۔ ابا جی، میں سوچن ڈیا واں، اپنی بھین نوں آکھیا سی تینوں لے کے آواں گا۔ میرے آقا حسین نے اپنے پتر دے موڈھے تے تھپکی مار کے فرمایا، پترا، ایہہ اللہ دی مشیت ای انج سی۔ جا پترا، اودھر چلا جا، تیرا نانا مصطفیٰ تیرا انتظار پیا کردا۔ جا بیٹا، نانا مصطفیٰ تیرا انتظار کر رہے ہیں۔ سیدنا امام زین العابدین، ہاں، سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ اپنے باپ کولوں اجازت لے کے دوسری مرتبہ جدوں پھر آئے نا، پھر یزیدیاں دے لشکر دے سامنے آ کے کھڑے ہو کے فرمایا، ہے کوئی جرأت والا تے آئے نکلے علی دے سامنے۔ ہے کسے طاقت، آئے میرے مقابلے چ۔ پھر کوئی بندہ نہ نکلے۔ عمرو بن سعد بولیا، انج اپنے لشکر ول ویکھ کے، اک کمانڈر جیہدا نام طارق بن شیث اے۔ طارق بن شیث۔ طارق بن شیث ولوں ویکھ کے آہندا، گل سن طارق، بڑا وڈا کمانڈر ایں، 1000 بندے نال کلا لڑ لینا ایں۔ 1000 بندہ ہووے تے توں کلا 1000 تے بھاری ایں۔ آ نکا جیہا علی اکبر اے، جاندا کیوں نہیں؟ ہائے ہائے، جاندا کیوں نہیں؟ عمرو بن سعد بولیا، آہندا، جا، میں وعدہ کرنا، اگر توں اس بچے نوں قتل کر چھڈیا۔ عمر کنی اے؟ 18 سال۔ ہائے ہائے، 18 سال دی عمر، 18۔ شیروں کا شیر ہوتا ہے بچہ۔ بولو ذرا، جیہڑے باہر والے بیٹھے ہو، اللہ تہانوں وی سلامت رکھے۔ شیروں کا شیر ہوتا ہے بچہ۔ حسین کا اک واری ٹل لا کے آکھ دیو، سینے ٹھنڈ پے جائے۔ شیروں کا شیر ہوتا ہے بچہ، شیروں کا شیر ہوتا ہے بچہ۔ آہندا، طارق بن شیث، ایہہ چھوٹا جیہا منڈا اے، ویکھ کنیاں گلاں کردا پیا ودھ ودھ کے۔ جا ایہدے مقابلے چ، میں وعدہ کرنا واں، اگر توں اس منڈے نوں ایتھے قتل کر دتا، ابن زیاد نوں آکھ کے میں موصل دی تینوں گورنری لے دیاں گا۔ اوہنے آکھیا، گل پکی اے؟ آہندا، بالکل لوہے تروڑے بات اے، جا چلا جا۔ جدوں طارق بن شیث نے، جدوں عمرو بن سعد دا جملہ سنیا اے، چھال مار کے سواری تے چڑھیا اے۔ آہندا، لے ابن سعد، ہن وعدہ پکا رکھیں، یاد رکھیں، میں انج گیا تے انج آیا۔ جدوں ایہہ آیا اے، تلوار لہراندا ہویا اے، انج وار کرنا چاہیا اے۔ علی دا پتر حسین، حسین دا پتر علی، جدوں ویکھیا اوہنے تلوار چکی اے، اوہدے تلوار ہلان توں پہلاں علی اکبر نے تلوار دا وار کر کے تلوار وی توڑ چھڑی اے، سر وی توڑ کے رکھ چھڑیا۔ شیروں کا شیر ہوتا ہے بچہ۔ ہاں، انج ذکر کر اہل بیت دا، سینے چ ٹھنڈ وی پوے۔ شیروں کا شیر ہوتا ہے بچہ، نکا شیروں کا شیر ہوتا ہے بچہ۔ سیدنا امام علی اکبر نے جدوں وار کیتا، سر اڈا کے سٹ دتا اے۔ طارق بن شیث دا وڈا بیٹا جدوں اوہنے اپنے باپ نوں خاک و خون وچ تڑپدیاں ویکھیا، چھال مار کے سواری تے بیٹھا اے۔ آہندا، میں پیو دا بدلہ لے کے آؤنا، تے نیزہ کڈھیا سو۔ انج نیزہ جدوں کیتا، ایہدے توں پہلے کہ نیزہ چکے، علی نے سر لاہ کے رکھ چھڑیا۔ اوہدا دوسرا بیٹا، ایہدے توں چھوٹا، جدوں ایہدا ویر آیا، طارق بن شیث دا دوسرا بھرا جدوں آیا، آہندا، میں اپنے پیو دا بدلہ وی لواں گا، میں اپنے بھرا دا بدلہ وی لواں گا۔ تے غصے نال بڑبڑاندا ہویا، ایہہ واہیات بکدا ہویا جدوں آیا، آ کے آکھن لگا، اے علی اکبر، توں میرے اک بھرا نوں مار کے تے میرے پیو نوں مار کے موت نوں دعوت دے چھڑی اے۔ اے ویکھ میں تیرا سر کیویں لاہ کے سٹنا واں۔ جدوں اس اتنا جملہ بولیا اے، علی دا پوترا جلال وچ آ گیا۔ علی دا پوتا جلال وچ آیا اے، تلوار فضا وچ بلند کر کے فرمایا، سن، فرمایا، میں علی دا پوترا واں، علی اوہ وے جنھے اک ہتھ نال خیبر دا بوہا پٹ کے سٹ چھڑیا۔ میں علی دا پوتا، میرا نام علی اکبر ہے۔ فرمایا، شیروں کا شیر ہوتا ہے بچہ، کا شیروں کا شیر ہوتا ہے بچہ۔ سیدنا امام علی اکبر نے جدوں اوہدیاں واہیات سنیاں، علی اکبر نے تلوار دا وار کیتا ہے، جسم دے دو ٹوٹے کٹ کے سٹ دتے۔ جدوں جسم دے دو دو ٹوٹے کیتے نے، عمرو بن سعد بولیا، آہندا، میں تہانوں پہلاں آکھیا سی، ایہہ بچہ عام نہیں، علی دا خون ہے۔ جیہڑا بندہ ہجے تک نہیں بولیا، مینوں افسوس رہوے گا، قیامت تک افسوس رہوے گا۔ ایڈا وڈا جملہ بولیا، ہجے وی منہ بند کر کے بیٹھا ہے۔ اوہنے آکھیا، تہانوں پہلاں وی آکھیا سی، ایہنوں بچہ نہ سمجھیا جے، ایہدے وچ خون وی حیدر کرار دا، ایہدے جسم وچ خون وی حیدر کرار دا۔ فیر کیوں نہ آکھاں، پیر نصیر الدین نصیر دی زبان دے وچ، اے پشت نسلوں سے میں فقیر ہوں آقا حسین کا۔ کیونکہ میں تے اہل بیت دا فقیر ہاں تے نوکر ہاں۔ امام علی اکبر دے جدوں سامنے یزیدی ٹکدے نہیں، جیہڑا وی آوندا ہے، کٹ کٹ کے امام علی اکبر سٹدے جا رہے نیں۔ تدوں ابن سعد نے منظر تکیا ہے، آہندا، تہانوں پہلاں آکھیا سی نا، ایہنوں معمولی نہ سمجھیا جے۔ شیروں کا شیر ہوتا ہے بچہ۔ اوہنے آکھیا کلے کلے ہو کے نہ جاؤ، کلے کلے ہو کے جاؤ گے، مارے جاؤ گے۔ یک بارگی نال حملہ کرو۔ چار چفیریوں یزیدیاں نے وار کیتے، کوئی نیزہ پیا ماردا اے، کوئی تیر پیا ماردا اے، کوئی بھالا سٹدا پیا۔ المختصر، سیدنا امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ سواری تے موجود سن۔ اک دنیا دے کتے نے کمر والی سائیڈ توں، بیک سائیڈ توں نیزہ ماریا، آپ دی پشت چ لگا اے، سواری توں زمین تے تشریف لے آئے۔ جدوں امام علی اکبر زمین تے آئے نیں تے منہ خیمیاں ول کر کے آہندے نیں، ادرکنی یا ابتاہ۔ اے ابا جی، مینوں سنبھالو، ابا جی مینوں سنبھالو۔ تہاڈا پتر زین العابد، تہاڈا پتر علی اکبر، اپنے پتر علی اکبر نوں سنبھالا دے دیو۔ تاریخ دیاں کتاباں چ آندا اے، جدوں میرے امام دے کناں وچ آواز آئی، ادرکنی یا ابتاہ، میرے امام پیراں وچ جتی وی نہیں پائی۔ میرے امام کربلا دے میدان ول دوڑے نیں۔ روایات وچ آندا، جدوں امام حسین کربلا دے میدان وچ آئے نیں، سجے کھبے نظر ماردے نیں، پر پتر علی اکبر نظر نہیں آوندا۔ دل والے آہندے نیں، کیویں نظر آئے؟ پتر تے اکھاں دی روشنی ہوندے نیں۔ فیر پتر وی اوہ ہووے جیہڑا ہم شکل مصطفیٰ ہووے، جیہڑا شبیہ رسول ہووے، جیہڑا شبیہ مصطفیٰ ہووے۔ آپ نے جدوں چار چفیرے نظر کیتی اے، لاشاں ہی لاشاں پئیاں نیں۔ آپ نے پھر آواز دے کے فرمایا، او میرا پتر علی اکبر مینوں نظر نہیں آوندا، اک واری مینوں پھر ابا جی کہہ کے ذرا آواز مار۔ علی اکبر نے آرام دے نال نحیف دی آواز کڈھ کے آکھیا، ادرکنی یا ابتاہ، ابا جی مینوں سنبھالو۔ میرے امام چار چفیرے نظر دوڑا رہے نیں، پر 18 سالاں دا گبھرو جوان پتر علی اکبر نظر نہیں آوندا۔ پھر آپ نے آواز دتی، میرے بیٹا علی اکبر، میں صدقے جاواں، پترا تیرا جسم مینوں نظر نہیں پیا آوندا۔ پترا، اک واری پھر ابا جی کہہ کے آواز دے۔ جدوں تیسری مرتبہ آکھیا، ادرکنی یا ابتاہ، یا حسین، ادرکنی یا حسین، ادرکنی یا ابتاہ، ابا جی تہاڈا پتر اے لیٹیا اے، ابا جی اپنے پتر نوں دلاسا دیو، سنبھالا دیو۔ اے میرے امام دوڑ کے گئے نیں، کجھ لاشاں دے تھلے امام علی اکبر تشریف فرما سن۔ اے لاشاں نوں پچھے کر کے امام علی اکبر دے قریب آقا حسین گئے نیں۔ 18 سالہ پتر دا سر چک کے جدوں اپنی جھولی وچ رکھیا اے، تہاڈے وی سینیاں وچ دل نیں۔ ہن ذرا دل تھام کے گل سنیا جے۔ جدوں اپنے پتر دا سر چک کے اپنی گود وچ رکھیا اے، علی اکبر دیاں اکھاں بند نیں۔ میرے امام حسین نے فرمایا، او میرے پترا، اک واری اکھاں کھول کے ویکھ تے سہی، تیرا بابا حسین آیا اے۔ پترا، اکھاں تے کھول، ویکھ تے سہی، تیرا بابا حسین آیا اے۔ امام علی اکبر نے جدوں اپنیاں اکھاں کھولیاں نیں، جدوں سامنے اپنے باپ دا چہرہ ویکھیا اے، میرے امام نے فرمایا، پتر علی اکبر، اک واری پھر مینوں ابا جی کہہ کے تے پکار، اک واری پھر ابا جی کہہ کے پکار۔ اے پترا، جاننا ایں میں کون ہاں؟ سیاننا ایں مینوں میں کون ہاں؟ علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے لباں نوں حرکت دے کے آہندے نیں، جی ابا جی، تسی وی بھلا کوئی بھلن والی چیز ہو؟ ابا جی، میں سنجاننا واں، تسی میرے ابا آقا حسین ہو، میرے آقا حسین ہو، میرے بابا جی ہو، نواسہ رسول ہو، مخدومہ کائنات دے جگر بند ہو۔ جدوں امام حسین نے جدوں اپنے پتر دی گل سنی اے، پتر دی پیشانی تے بوسہ دے کے فرمایا، اوئے علی اکبر پترا، کوئی گل ای کر لے۔ اے جدوں میرے امام نے فرمایا، پتر کوئی گل کر، امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ کہندے نیں، ابا جی پیاس بڑی لگی اے۔ بس اتنا جملہ بولنے دی دیر ہوئی اے، اک دم کتب تواریخ والے کہندے نیں، اک دم امام علی اکبر دے چہرے تے پریشانی سی، یا دوسرے لمحے امام علی اکبر مسکران لگ پئے۔ آپ مسکرا پئے نیں۔ امام حسین نے فرمایا، پترا، میں تیرے توں صدقے جاواں، کی گل اے پترا، پہلے پریشان ہویا ایں، ہن مسکرایا ایں، ایہدی وجہ کی اے؟ عرض کیتی، ابا جان، پریشان اس واسطے ساں، میری زبان تے کنڈے پئے رینگدے سن۔ فرمایا، پترا، پھر مسکرایا کیوں ایں؟ ابا جی، او سامنے ویکھو، نانا مصطفیٰ آ گئے نیں۔ ابا جی، او سامنے ویکھو نا، محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے نیں۔ امام الانبیاء نے ہتھ وچ کوثر دا جام پھڑیا ہویا اے تے میں پانی منگیا اے تے نانا جی نے مینوں اپنے ہتھ نال کوثر دا جام بھر کے پلایا اے۔ تے میں ویکھیا حضور دے دست مبارک وچ اک ہور وی پیالہ اے تے میں عرض پیا کرنا، نانا جی، ایہہ وی مینوں دے دیو۔ حضور نے فرمایا، پتر علی اکبر، ایہہ پیالہ میں تیرے ابے حسین لئی لے کے آیا واں۔ پترا، ایہہ پیالہ میں تیرے باپ حسین واسطے لے کے آیا۔ بیٹا، جلدی کر، ہن اگلا پیالہ آ کے کوثر توں پی لئیں۔ امام علی اکبر رضی اللہ تعالیٰ عنہ کربلا دی سرزمین تے اپنے باپ دی گودی دے وچ اک ہچکی لئی، روح قفس انصری توں پرواز کر گئی۔ انا للہ و انا الیہ راجعون۔ گرامی قدر حضرات، آقا حسین رضی اللہ تعالیٰ عنہ لے کے اپنے پتر نوں تے اپنے خیمیاں دے قریب آئے۔ آخری اک جملہ ابن عساکر وچ لکھیا اے، جدوں امام حسین گئے سن نا پتر نوں لین واسطے تے آپ دی داڑھی کالی سی۔ داڑھی ساری آپ دی کالی سی۔ تے جدوں پتر دا لاشا موڈھے تے اٹھا کے لیاندا، داڑھی سفید ہو چکی سی۔ گرامی قدر حضرات، کربلا دی سرزمین تے نواسہ رسول نے جاناں دے نذرانے پیش کیتے۔ انشاءاللہ مینوں دوستاں نے فرمائش کیتی سی بھئی کربلا توں اگے جیہڑے واقعات نیں کچھ او بیان کرو، لیکن بڑی معذرت نال میں اودوں وی عرض کیتا سی کہ مینوں اس حوالے نال پریشان نہ کریو کہ بھئی ہر سال پرت پرت کے اوہی واقعات سنائی جا۔ او جے میں پرت پرت کے اوہی سنان لگ پیا تے تساں ہی فیر آکھنا لوکاں نے کہ مولوی نوں لگدا ہور کوئی تقریر آندی نہیں تے پرت پرت کے اوہی سنائی جاندا اے۔ ہر سال انشاءاللہ گفتگو نویں، نویں واقعات جناب نوں سناواں گا۔ تے انشاءاللہ اگلا جمعۃ المبارک دا جیہڑا موضوع اے، او وے سیدہ زینب رضی اللہ تعالیٰ عنہا اور آپ دے واقعات، چونکہ کربلا توں اگے دے سارے واقعات نیں، انشاءاللہ اگلے جمعے دے وچ بیان کیتے جان گے۔ وما علی۔